جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ ایں ٹائم ملتان دے آرٹسٹ انتہائی مشکلات دے وچ ہن، انتہائی پریشان ہن، کیونکہ حکومت نے صرف 11:30 وجے تک the time دتا انہاں کوں، اور 11:30 وجے اگر ڈرامہ شروع تھیسی، اگر 11:30 وجے ڈرامہ ختم تھیسی تاں شروع کتنے وجے تھیسی؟ پبلک بالکل کوئی نہیں آندی پئی۔ پروڈیوسر حضرات ایں ٹائم پریشان ہن، ڈائریکٹر حضرات ساڈے نال پریشان ہن، اور ساڈے نال اک آرٹسٹ موجود ہن، ملتان دا بڑا خوبصورت چہرہ ہے۔ اساں آپ دے نال گفتگو کریسوں کہ آیا کیا ایندے نال آرٹسٹاں دے نال کیا مشکلات پیدا تھیندی پئی ہے اور جیہڑے ڈیلی ویجز والے آرٹسٹ ہن، اوہ کتنے پریشان ہن۔ تاں کیا آکھسو، حکومت وقت کوں کیا پیغام دیسو جی؟ السلام علیکم جی۔ سب توں پہلے جی تہاڈا، تسیں ساڈا انٹرویو لین آئے، ساڈے دکھ چ شامل ہوئے ہو۔ سر، بڑی مشکلات نیں، جدوں ٹائم بدلیا، یقین کر کے منو کہ ادھے توں ادھی آڈینس رہ گئی اے۔ اسیں بہت پریشان آں۔ حکومت کول ایہی سانوں اپیل اے کہ مہربانی کرن، آرٹسٹاں دا ہور کوئی وی نہیں ہے کہ اسیں کوئی ہور سائیڈ بزنس ہووے ساڈا یا اسیں کتے ہور کاروبار کر، ساڈا ایہی کاروبار اے بھائی جان، ساڈا ایہی بزنس اے۔ ساڈے تے مہربانی کرن، اسیں غریب لوک آں، بچیاں دی روزی کر رہے آں۔ سانوں مہربانی کر کے چلو زیادہ نہیں تے سانوں 1 گھنٹہ ہور زیادہ دے دین، 11:30 the time اے، 12:30 تک سانوں ٹائم دے دین، اوہناں دے بے حد مشکور ہوواں گے سارے فنکار۔ اچھا، میں اک چھوٹا جیہا سوال کریساں کہ کجھ آرٹسٹ ایسے ہن جیہڑے کہ جنہاں دے ویک دا لکھاں کروڑاں روپے دی جنہاں دی ڈیمانڈ ہوندی ہے۔ کجھ آرٹسٹ جیہڑے بیچارے ڈیلی ویجز والے ہن، جیویں کہ تساں خود ہو، تساں ڈیلی اتھوں کما کے ویسو، اپنے گھر دا چولہا چلیسو، تے جنہاں لوکاں دی پیمنٹاں زیادہ ہن، اوہ تے گزارا کر سکدے ہن۔ جیہڑے ڈیلی ویجز والے لوک ہن اور تہاڈے ورگے اتھاں میرے خیال دے مطابق اس ٹائم بابر تھیٹر دے اتے کم و بیش کوئی 25 توں 30 لوک ہوسن، بلکہ 25 توں 30 خاندان آکھے ونج سکدے ہن کہ جنہاں دا چولہا ایہہ تھیٹر دے ذریعے نال چلدا ہے، تاں کیا آکھسو؟ بھائی جان، میں ایہو آہدا پیا، مہنگائی اتنی تھی گئی کہ موٹر سائیکل تے پٹرول پوانا مشکل تھی گیا۔ 600 روپے کلو گھیو تھی گیا۔ 1 کلو گھیو گھندے آں تے اک ڈیڑھ دن نکلدا۔ گیس آندی کوئی نہیں پئی گھراں چ، اتنی مشکلات نیں۔ گیس 230 روپے کلو اج تھی گئی اے بھائی جان۔ اتنے مجبور آں اساں فنکار کہ اساں اپیل کر سکدے آں، اللہ پاک رحمت کرے ساڈے تے، تے اللہ پاک تہانوں وی ہدایت دیوے تے ساڈے تے رحمت کرے، تے مہربانی کرو، ساڈا تھوڑا جیہا نا احساس کرو۔ اساں غریب بالکل پس کے رہ گئے آں، یقین۔ جیہڑا چھوٹا آرٹسٹ ہے، اوکوں کم سے کم ڈیلی دی کتنی کو پیمنٹ ملدی ہے کہ جیندے نال اوہ اپنے گھر دا چولہا چلیندا ہے؟ میں آپ کولوں، بڑا وڈا سوال ہے پیا، کیونکہ انہاں لوکاں واسطے جنہاں دے ہزاراں روپے دے خرچے ہن، جنہاں دے لکھاں روپے دے خرچے ہن، اک چھوٹا آرٹسٹ دی ڈیلی دی کتنی کو پیمنٹ ہے جیندے نال اوہ اپنے گھر دا چولہا چلیندا ہے؟ بھائی جان، میں کیا دساں تہانوں، 1000، 1500 سی، اس توں وی ادھی رہ گئی اے۔ جد پبلک ای ادھی رہ گئی، ٹائم ادھا رہ گیا اے، تے will payment تے ادھی تھی سی نا بھائی جان۔ اس واسطے مہربانی تہاڈے اگے اساں اپیل کرینے، تساں کوئی ساڈی گل اگوں پہنچاؤ آ، وڈے اعلیٰ افسران نوں پہنچاؤ آ کہ ساڈی مہربانی کرو، اساں چھوٹے فنکار آں، ساڈا ہور ذریعہ کوئی وی نہیں اے سہی۔ مہربانی کرو، اساں بے حد مشکور آں تہاڈا، تساں ساڈا احساس کیتا، ساڈے کول آ کے پچھیا اے، چلو کوئی تے آیا ساکوں پچھن، باقی اساں بڑا مجبور آں بھائی جان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، حکومت وقت کولوں ساڈا اک چھوٹا جیہا مطالبہ ہے، چھوٹا جیہا پیغام ہے کہ ایں ٹائم آرٹسٹ برادری انتہائی مشکلات دے وچ ہے۔ ملتان ایں ٹائم بابر تھیٹر تے میں موجود ہاں۔ آرٹسٹ بیچارہ جیہڑا ڈیلی ویجز والا آدمی ہے، اوندی کنڈیشن شاید اوندے الفاظاں توں اساں بیان کر سکوں، کیونکہ کجھ درد ایسے ہوندے نیں جیہڑے دل دے وچ نظر آندے پئے ہوندے نیں، اکھیں دے اتے نہیں ہوندے۔ اتے میں حکومت وقت کوں گزارش کریساں کہ برائے مہربانی کر کے انہاں آرٹسٹاں کوں ریلیف دتا ونجے۔ اک واحد انہاں ٹینشن دے دور دے وچ، مہنگائی دے دور دے وچ اک واحد انٹرٹینمنٹ دا ذریعہ ہے اسٹیج، جتھاں کہ لوگ آ کے اپنا ذہن فریش کر گھندے نیں، جتھاں لوگ آ کے انٹرٹینمنٹ تھیندے نیں کہ باقی دنیا جہان دیاں مشکلاتاں تاں ساڈے نال نال کھڑیاں نیں، لیکن اوہ جیہڑی انٹرٹینمنٹ ہے اوہ وی بالکل ختم تھیندی ویندی پئی ہے کہ گھنٹے دا ڈرامہ ہے، گھنٹے دے وچ کتنے کو لوگ انٹری کر سکسن اور کتنے کو لوگ اپنا ڈرامہ کر سکسن۔ حکومت وقت کوں گزارش ہے، شہباز شریف صاحب کوں، حمزہ شہباز کوں ساڈی گزارش ہے کہ برائے مہربانی کر کے ملتان سرائیکی وسیب دے آرٹسٹ ایں ٹائم بالکل سراپا احتجاج ہن اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ خدارا، خدارا 1 گھنٹے the time وی دتا ونجے، 12:30 وجے تک کم سے کم تھیٹر چلائی ونجے۔ بجلی دی وجہ کر کے ایں ٹائم بہت زیادہ بحران ہے۔ تھیٹر جتنے وی ہن، ایں ٹائم جنریٹراں دے اتے چلدے پئے ہن۔ بجلی کوئی نہیں، مہنگائی ہے اور مشکلات انتہا دی ہے۔ چلو کم سے کم انہاں کوں جیہڑا نا اپنا فن پیش کرن دا تاں پورا موقع ملے۔